اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ شیخ جی مرحبا مرحبا مرحبا، شیخ جی مرحبا مرحبا مرحبا، شیخ جی مرحبا مرحبا، شیخ جی شہر ملتان میں مرحبا، شیخ جی شہر ملتان میں تاڈے آوڑ دے نل آئی نظر شاہ، تاڈے آوڑ دے نل آئی نظر شاہ، تاڈے آوڑ دے نل آئی نظر شاہ، مرحبا مرحبا شیخ جی مرحبا مرحبا مرحبا، شیخ جی مرحبا۔ گلیا آقا نے رہبر نو ملتان وچ، گلیا آقا نے رہبر نو ملتان وچ، گلیا آقا نے رہبر نو ملتان وچ، شیخ نل دل میلا کے میلن مصطفیٰ، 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 مرحبا مرحبا شیخ جی مرحبا مرحبا مرحبا، شیخ جی مرحبا۔ آئے جد شیخ جی آئی رحمت او دو، آئے جد شیخ جی آئی رحمت او دو، مل گئی آسیانوں وی نظر شاہ، مل گئی آسیانوں وی نظر شاہ، مل گئی آسیانوں وی نظر شاہ، مرحبا مرحبا شیخ جی مرحبا مرحبا مرحبا، شیخ جی مرحبا مرحبا مرحبا، شیخ جی مرحبا۔ ڈوبدا جانا ہائیسیاں دے وچ شیخ میں، ڈوبدا جانا ہائیسیاں دے وچ شیخ میں، ڈوبدا جانا ہائیسیاں دے وچ شیخ میں، مینوں آقا دیاں نظراں کر دو عطا، مینوں آقا دیاں نظراں کر دو عطا، مینوں آقا دیاں نظراں کر دو عطا، تاڈے آوڑ دے نل آئی نظر شاہ، تاڈے آوڑ دے نل آئی نظر شاہ، تاڈے بن میں نہیں جینا میرے شیخ جی، تاڈے بن میں نہیں جینا میرے شیخ جی، تاڈے بن میں نہیں جینا میرے شیخ جی۔
اپنی سنگت عطا کر دو مینو صدا اپنی سنگت عطا کر دو مینو صدا اپنی سنگت عطا کر دو مینو صدا مرحبا مرحبا شیخ جی مرحبا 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 شیخ جی مرحبا میرے دل دی صدا ہے خدایا اے ہو میرے دل دی صدا ہے خدایا اے ہو میرے دل دی صدا ہے خدایا اے ہو میرے شیخ نور رکھی سلامت صدا میرے شیخ نور رکھی سلامت صدا میرے شیخ نور رکھی سلامت صدا مرحبا مرحبا شیخ جی مرحبا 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 شیخ جی مرحبا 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 شیخ جی مرحبا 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 شیخ جی مرحبا